پیغمبر علیہ السلام نے فرمایا ہے مینوں خوشبو نال پیار ہے مینوں بیویاں نال پیار ہے وا قرۃ عینی فی الصلاۃ او نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے اور بیویاں نال پیار کرن والے ہو اے خوشبوواں لان والے ہو نمازاں تہاڈے پیو نے پڑھنیاں نے کیا بابا جی نے الفاظ